جتھے جتھے قرآن ہے وہ تھاواں، پھر بولو جتھے جتھے قرآن ہے وہ تھاواں۔ پاک نے اچھا قرآن لوہے محفوظ تے سی تے لوہے محفوظ، بولو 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 لوہے محفوظ۔ اچھا قرآن نو جبریل لے کے آئے تے جبریل بولنا بلند آواز نال، قرآن مصطفیٰ دے سینہ عطا تے آیا تے سینہ، قرآن صدیق دے سینے تے آیا تے صدیق، اچھی بولنا، قرآن عمر وال آیا تے عمر، قرآن عثمان وال آیا تے عثمان، قرآن علی وال آیا تے علی، قرآن حسین وال آیا تے حسین، قرآن حسن وال آیا تے حسن، قرآن معاویہ وال آیا تے معاویہ، بولو بولو قرآن معاویہ وال آیا تے معاویہ۔ معلوم ہویا جتے جتے قرآن تھاواں پاک کرتا چلا گیا۔ رب کعبہ دی قسم اے رب دا احسان سی کہ رب نے میرے محبوب نو سیدہ عائشہ دے بستر تو اٹھایا نہیں، اوتھے ہی قرآن بھیج کے فیصلہ کر دیتا سونیا جس طرح قرآن پاک ہے، مصطفیٰ بھی پاک ہے، عائشہ بھی پاک ہے، بستر بھی